ہر حال دے اندر اللہ کو ڈر جان والے مینو یاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں اپنے ساتھیاں دے نال چلدیاں آندے نے میں اپنے ساتھیاں دے نال انج جنگل دا سفر کردا جا رہے حتیٰ کہ دوپہر دا وقت ہو جاندا ہے آندے نے میں دوپہر دا وقت ہویا نا اللہ تے اپنے ساتھیاں نو حکم دے دینا اے میرے ساتھیو آؤ نا ایتھے بیٹھ جائیے تے دسترخوان لگا دینیا کھانا کھا لینیا ادھر دسترخوان لگ جاندا ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اچانک میری سامنے نظر پہ جاندی ہے ایک بندہ اللہ اکبر شدت دی گرمی دے اندر ہے اپنے مالک دیاں بکریاں چران والا حضرت عبداللہ بن عمر فرماندے نے او میرے ساتھی آنا ساڑے دسترخوان تے بہ جا آکے ساڑے نال کھانا دے کھا لینا اللہ اے بھی نبی دا صحابی آئے بکریاں چران والا بھی نبی دا صحابی اللہ اے جناب بکریاں دا چرواہا جیڑا ہے اے آمدہ او پیارے عبداللہ او پیارے میں تے روزہ رکھیا ہویا ہے میں روزے دی حالت دی اندر تے لہذا میں کھانا نہیں کھانا اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہائے میرے دل اندر خیال آیا ہائے شدت دی گرمی ہے نالے اپنے مالک دیاں بکریاں چراندا جا رہا ہے آندے نے میں ویکھاں تے صحیح آیا کہ بندہ سچ بولدا ہے یا یہ بندہ جھوٹ بولدا جا رہا ہے اللہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اوے اللہ تے بندیاں اے اتنی گرمی دی شدت نالے روزے اندر اندے اللہ دیو بندیو اے عمل میں اس واسطے کردہ جا رہی ہیں تاکہ میری آخرت بہتر ہو جائے اللہ اکبر اے نبی علیہ السلام دے صحابہ اللہ اکبر اے گرمی دی بھی شدت ہے اے روزے دی حالت اندر بھی ہے نفلی روزہ رکھے نا اللہ تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اچھا چل ٹھیک ہے اگر تو روزہ رکھے ہے ساڑھے دسترخوان تے تو نہیں بہنا تے انج کرنا اینا بکریاں بھی ایک بکری تیرے کولو اسی لے لینے اسی تیرے کولو بکری خرید لینے اللہ ایک کہن لگا یہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بکریاں میریاں نے میں اپنے مالک دی اجازت تو بغیر تو انہوں بکریاں نہیں دے سکتا اللہ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں ویکھیا سوچا تے آندے نے میں ویکھیا میں چک تے گھراں آیا کہ بندہ کس کفیت دا مالک ہے اللہ میں تینو دسنا چاہنا نبی دے صحابہ دے دل دی کفیت کی ہے آج دا میرا موضوع ہے نا اللہ حضرت عبداللہ بن عمر فرمان دینے او اللہ دیا بندیا اگر تیرے مالک دیاں بکریاں نے میں تینو اے دی قیمت دے دینا ایک بکری سانو دے دے اسی زبا کرانگے اندہ گوشت بناوانگے اسی گوشت تینو بھی دے دیانگے تے کہن لگا اے عبداللہ بن عمر میں تونو اے بکری نہیں دے سکتا میں اپنے مالک دی اجازت تو بغیر نہیں دے سکتا اللہ اے کہن لگے اچھا تو انج کری نا اپنے مالک نو کہہ دیں ایک بھیڑی آیا انہیں بکری اٹھا لے اپنے مالک دے سامنے بیان کر دینا اللہ اکبر تے اے نبی دا صحابی اے بھی بکریاں چران والا کہندے او میرے پیارے ساتھی میرا مالک تے مینو نہیں ویندا میرا رب تے مینو ویندا پیا اللہ
آندے نے این اللہ او بکریاں دا چرواہا کہن لگا اے عبداللہ بن عمر میرا مالک تے مینوں نہیں بلکہ میرا رب تے مینوں ویندا نہ پیا آندے نے این اللہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے جدوں میں اس بکریاں دے چرواہے کولوں اس زبان تو الفاظ سنے نا آندے نے میں حیرانی رہ جانا ایک ایسا بندہ آئے شدت دی گرمی اندر روزہ بھی رکھے آئے مالک دی اجازت تو بغیر بکری دین نو تیار نہیں اپنے مالک دے سامنے جھوٹ بولن واسطے بھی تیار نہیں آئے مالک نہیں بلکہ رب مینوں ویندا حضرت عبداللہ بن عمر فرماندے نے کافی دیر تک میری زبان تے جڑے انہیں الفاظ ادا کیتے این اللہ کہ میرا مالک تے نہیں میرا رب تے مینوں ویندا نا اللہ اوے پتہ اے لگا او بھی نبی دے صحابی اے بھی نبی دا صحابی ہے پر میں صدقے جاواں دل دی کیفیت کی ہے اللہ حضرت عبداللہ بن عمر آئے حیرانی رہ جاندے نے آئے مدینے واپس پہنچے نا اندے مالک کو خرید کے بکریاں بھی خرید لیاں آئے بکریاں بھی انہوں خرید کے دے دیتیاں انہوں بھی خرید کے آزاد کر دیتا اللہ پتہ اے لگ دے پیا اے او نبی دے صحابہ نے جڑے ہر حال دے اندر اپنے رب کو ڈرن والے اللہ اپنے رب دے اللہ اکبر محبت اپنے دل وچ رکھن والے اس واسطے آنا اے او نبی دے صحابی نے اللہ ہر حال دے اندر اونا دے دل دی کیفیت ہے کہ دل اندر اللہ دی محبت ہے دل اندر اللہ دے نبی دا پیار ہے نا اللہ اکبر تے امیری دی حالت دے اندر بھی کئی ایسے صحابہ اللہ اکبر سونے امیری جڑی ہے اونا دے دل بدلا نہیں سکی اللہ اکبر آج ساڑھے کل ذرا گھومال آ جائے نا آئے ساڑھے تیر وہی بدل جاندے نے اللہ اکبر اسی تے بندے نو بندے ہی نہیں جان دے پر او نبی دے صحابہ چاہے مال ہے بے پھر بھی دل دی کیفیت ہے کہ اللہ نو راضی رکھنا اگر مال نہیں ہے پھر بھی دل دی کیفیت ہے اللہ نو راضی رکھنا نا اللہ مینو شہد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک پیارے صحابی جنہ دا نام حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ او سونے اس بات نو ذرا توجہ نال سنے آجے ایک کون حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے اینا دا بیٹا اینا دا نام حضرت ابراہیم نا اللہ اکبر تے اپنے باپ دے متعلق گفتگو دس دینے اے سارا واقعہ بیان کر دینے آمدے نے ایک ویلا ایسا بھی ہوندہ اللہ میرے ابا جان نے روزہ رکھے تے آکا اللہ میرے باپ عبد الرحمن بن عوف نے رضی اللہ تعالیٰ عنہ اینا روزہ رکھے آمدے نے افطاری دا ٹائم ہو جاندہ بیٹا اے بات کر رہے ہیں اپنے باپ دی آمدے نے افطاری دا ٹائم ہو جاندہ اینڈ دسترخوان لگ جاندہ اللہ ادھر اللہ اکبر دسترخوان تے اے پھل اللہ اکبر لگ جاندے نے جو کھانے وچ مہیا اچھیاں چیزاں دسترخوان تے لگ گئیاں اللہ اکبر بیٹا آندا ہے کہ میرے باپ نے دسترخوان تے نظر دوڑائی ہے آئے آج آلہ کھانے میرے سامنے پے نے آئے اچھے تے اچھا فروٹ میرے سامنے پہ ہے تے باپ جنہ دا نام حضرت عبد الرحمن بن عوف ہے بیٹا کہن لگا جی روزہ افطار قریبی ہے ٹائم ہون والا ہے تے میرے باپ نے دسترخوان وال نظر دوڑا دی ہے تے نالے اپنی زبان چاندے نے او میرے
بیٹے او نبی دا صحابی مصعب بن عمیر میرے تو بہت چنگا سی او نبی دا صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اے پترا عمر تو بڑا ہی آلہ سی اے او تے شہید ہو گیا اللہ اللہ اے اسی تے اے دنیا دیاں پتہ نہیں رب نے سانو دنیا دیا انیاں نعمتاں دے دیتیاں نے اے پتہ نہیں رب سانو آخرت دے اندر کوئی حصہ دے گا کہ نہیں اللہ اکبر اے وی امیر صحابی حضرت عبد الرحمن بن عوف دے دل دی کفیت آندے نے او میرے بیٹا ہائے مصعب بن عمیر او تے میرے تو کن نہیں بہتر سینا اللہ اکبر شہید ہو گیا آندے نے او بیٹا پتہ ہے اندے جا اللہ اکبر کفن دی کفیت کیزی حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے اے میرے بیٹا اے حالسی ایک چادر مجسر آئی آئے حضرت مصعب بن عمیر دے آئے چادر سر وال کی تی جام دی آئے پیر ننگے ہو جام دے اگر پیران تے چادر کی تی جام دی آئے سر کھول جام دا اللہ اللہ اجی انی بات کی تی ہے تے بیٹا آندے میرے باپ عبد الرحمن بن عوف جھڑے نے اللہ اللہ آئے رونا شروع کر دیتا آئے اللہ اللہ ثم جعل یبکی ثم جعل یبکی اے نبی دے صحابہ دے دل دی کفی ہے ثم جعل یبکی حتی ترک الطعام اے بیٹا کہنے لگا کہ میرے باپ عبد الرحمن بن عوف نے ہائے اے گال کر کے تے رونا شروع کر دیتا تے نالے آمدے نے اے آج اللہ دیا نعمتاں ساڑے سامنے انیاں پیاں نے اے پتہ نہیں رب نے دنیا تے سانو دے دیتا ہے اللہ اللہ پر نبی دے صحابے اے نبی دے صحابی دی دل دی کفیت ہے اے رونا شروع کر دیتا کہ او تے ساڑے تو اللہ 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 پتہ ہے لگ دے پیا او نبی دے صحابی اگر امیری دی حالت دے اندر بھی اگر او نہ یاد رکھیا اللہ والیاں نو یاد رکھیا اگر اونا دے دل دی اندر محبت ہے تے اپنے رب دی محبت ہے اگر اونا دا تعلق ہے تے دین اسلام دینا اس واسطے اگر پیسہ آ جائے دولت آ جائے تے آج تے اسی رب نو بھول جانے اللہ میری توبہ کئی بد نصیب نے اے جی دعا پڑھن دی کی لوڑ ہے اے سانو دعا کرن دی کی لوڑ ہے اے سانو مال سا بڑا رب نے دیتا ہے اے دعا تے او کرے جنہاں نو ملیا کاکھنے اللہ میری توبہ حالانکہ قرآن دے اللہ اکبر الفاظ نے اللہ دے نے جیڑا بندہ زیادہ شکر ادا کر دے میں مزید عطا کر دینا برحال میں دسنا چاہنا اے اور نبی علیہ السلام دے صحابہ کہ امیری دی حالت دی اندر بھی اپنے رب نہ تعلق جوڑن والے اللہ اکبر اونا دے دل دی کفیت نہیں بدل سکی اللہ اکبر پر آج دا نبی دا مسلم آئے نبی دا کلمہ پڑھن والا مسلمان آئے ساڑے دلان دی کفیت آئے دنیا دی دولت نو ویک کے بدل دی جا رہی ہے پر نبی علیہ السلام دے اینا صحابہ دے دل دی کفیت ہے چاہے دولت ہوئے پھر بھی دل دا ملان اللہ دے نالے چاہے غربت دا عالم ہوئے پھر بھی میدان ملان آئے دل دا اللہ دے نال تعلق ہے اللہ تے رسول نال محبت سچی ہے اللہ اکبر منو یاد آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے او میرے صحابہ تو آڈے ویچوں بہتر او انسان ہوئے گا میرے آقا فرمان دینے جیڑا بندہ میرے جان تو بعد میریاں بیویاں دا خیال رکھے گا بات سمجھن والی نبی دیاں بیویاں امت دیاں ماواں امیر ام المومنین امت دیاں ماواں میرے آقا السلام فرمان دینے
तुहाडे चो बेहतर होए जेड़ा मेरे जान तो बाद मेरिया बीवियां ते अपनिया मावां दा ख्याल रखेगा। अल्लाह अल्लाह। ए हजरत अबू हुरैरा फरमांदे ने ए बात जेड़ी है ए हजरत अब्दुल रहमान बिन औफ तक पहुंच जाती है। अल्लाह अल्लाह। जिन्हां दा वाकया मैं हुण सुनाया है ए अब्दुल रहमान बिन औफ ने रजी अल्लाह तआला अन्हु फिर वक्त ऐसा आया मेरे आका इस्लाम दुनिया तो चले गए ने। अल्लाह अल्लाह। ते हजरत अब्दुल रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैनू वो बात याद सी। अल्लाह अल्लाह। फरमांदे ने मैं अपना पूरा बाग जेड़ा पूरा बाग अल्लाह अकबर ए जनाब पूरा बाग बेच दिता। उस वक्त तकरीबन 40,000 दिनार दा विकिया। पाकिस्तानी करेंसी दे हिसाब नाल तकरीबन 8 करोड़ दे करीब पहुंचदा है मामला। अल्लाह अल्लाह। इन्ना ओ बाग बेच के ते नबी अलैहि सलाम दियां बीवियां अंदर तकसीम कर दिता। ओए पता ए लगदा पिया ओ नबी दे सहाबा ने अल्लाह अल्लाह जिन्ना अपनी दुनिया दे माल नू तरजीह नहीं दी बल्कि आखिरत दे माल नू तरजीह दी है। अल्लाह अल्लाह। इस वास्ते आना ओ नबी दे सहाबा ने अल्लाह अल्लाह जिन्ना आका सलात व सलाम दे नाल हर हाल दे अंदर मेरे आका सलाम दे नाल आए मोहब्बत दा इजहार फरमा दिता। मेरे आका सलात व सलाम दे नाल आए बड़ी आए मोहब्बत दा ओ ना नबी दे सहाबा ने इजहार फरमा दिता है। अल्लाह अल्लाह। हर गमी दे अंदर फिर भी नबी दा साथ दिता। अल्लाह अकबर। और चाहे अमीरी दा मामला होए चाहे कोई मनसब दा मामला होए आज बंदे नू जरा को मनसब मिल जाए ते बंदा ते भुल जांदा है। अल्लाह अकबर। पर मैं सदकी जावां ओ नबी दे सहाबा अगर उन्हां नू कोई मुकाम मिल जांदा ते उन्हां दे दिल दी कैफियत फिर भी नहीं सी बदलती। अल्लाह अकबर। एक कौन ने अल्लाह अकबर आए पहले खलीफा हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु। मैं इन्हां दे बारे पढ़ रहा सा कि ओ हजरत अबू बकर सिद्दीक ने अल्लाह अकबर आए जनाब वक्त दे खलीफा भी ने अल्लाह अकबर और जनाब दुकानदारी करने वाले भी ने कपड़े का कारोबार करने वाले ने पर हालत वे कि जो अल्लाह दा जिक्र कर दे ते रोना शुरू कर देंदे। अल्लाह अकबर। खलीफा भी होन मालदार भी होन और जो अल्लाह दा जिक्र करन ते रोना शुरू कर दें। ए है नबी दे सहाबा दे दिल दी कैफियत। अल्लाह अल्लाह। ए आओ ए ओ नबी दे सहाबा ए हजरत इधर उमर ने रजी अल्लाह तआला अन्हु हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दी यकीन जानो जिंदगी नु समझे बंदा है सहाबा दी जिंदगी नु समझे ते साडे वास्ते बड़ा बड़ा सबक है। साडी दुनिया आखिरत सवर सकदी है। अल्लाह अकबर। मैं दसना चाहना कि हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु नु रब ने किन्ना मनसबा अता फरमाया किड्डा वड्डा ओहदा अता फरमाया। अल्लाह अकबर। पर एक वेला ऐसा भी आ गया अल्लाह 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 अकबर कि इन्हां दी तबीयत जरा अल्लाह अकबर नाजुक हो जाती है तबीयत खराब हो गई। उस वक्त दे हकीम ते डॉक्टरां कहा ए हजरत साहब तुहानू शहद दी जरूरत है। अल्लाह अकबर। ते हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने अपने घर जो और मजीद साथी को पता किया शायद ना मिल सके। अल्लाह अकबर। हत्ता के पता ये लगा कि बैतुल माल दे अंदर शायद मौजूद है। अल्लाह अकबर। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु खुद भी शायद लै सकते सन। अल्लाह अकबर। वक्त खलीफा साहब पर उन्हें सोचा ए नहीं मैं अपने जनाब जी मेरी कमेटी रुकने शूरा है मैं उन्होंने को पूछन तो बगैर शायद नहीं लै सकता। अल्लाह अल्लाह। होने के हालात ही अजीब ने ना हाय पता कोई नहीं लगता किसी को की मामला बनता जा रहा है। पर उस वक्त हुक्मराना का हाल है उन्हें अपनी कमेटी नू जमा किया। उन्हें आख्या मैनू शायद की जरूरत है लिहाजा बैतुल माल
اندر شاید موجود ہے. اگر تہاڈی اجازت ہوئے اوے امیر المومنین بھی ہوئے اللہ اکبر تے اپنی کمیٹی کو اجازت بھی مانگدا جائے, کہن لگے مینوں شاید دی ضرورت ہے اللہ اکبر, حتیٰ کہ کمیٹی والے آن کے حضرت تسی شاید لے سکدے سو, تسی امیر المومنین ہو. او کہن لگے میرا دل نہیں کردا کہ تسی بھی اس معاملے دے رکانو, میں تہاڈی اجازت تو بغیر کم کر لا. اللہ اکبر, چند چمچ جھیڑے نے اللہ اکبر حضرت عمر نے شاید حاصل کر لیا. او سونیا دسن دا مقصد دے وے او نبی دے صحابہ نے جنہ تے دل دی کفیت ہے وے, اگر اللہ اکبر جیڑا معاملہ کرنا ہے آئے بیت المال چو بھی اگر کوئی چیز لینی ہے تے اپنی کمیٹی کو پوچھ کے لینی ہے. اس واسطے انقلاب ایج نہیں سی آیا اونا نبی دے صحابہ دی زندگی دی اندر. اور میں نے ایک بات یاد آ گئی, حضرت عمر جدو قافلہ لشکر بھیجیا کر دے جنگ واسطے تے بقاعدہ سب تو پہلا اے حکم فرمان دے اپنے ساتھیاں نو, سب تی پہلی بات ہے کہ تسا اللہ کو ڈرنا ہے. حضرت عمر اپنی اس جماعت نو حکم دے دے, اس لشکر نو بات توجہ نہ سنیا جے میرا دھیان رکھو. حضرت عمر فرمان دے کہ سب تو پہلا تسا اللہ دا خوف اپنے دل سے پیدا کرنا ہے, دوسرے نمبر تے نماز دا خیال رکھنا ہے, تیسرے نمبر تے جھوٹ نہیں بولنا, چوتھے نمبر تے اللہ اکبر اپنی آنکھاں دے اندر حیا پیدا کرنا ہے, اور اپنے دشمن تو بچنا ہے. او نبی دے صحابہ آپ نے اپنی فوج دی اس طرح تیاری کر دے. پر آؤ اگر آقا اسلام دے صحابہ دی زندگی دے غور کیتا جائے انہیں اس طرح کر کے اللہ اکبر, کیونکہ انہیں کیا سی حضرت عمر نے اپنی جماعت نو کیا جڑی انہوں دی فوج انہیں تیار فرمائی سی, کہن لگے تواڈے اندر تقوی نہیں جانا چاہیے, تواڈے دل دی اندر تقوی ہونا چاہیے. اور انہوں دے الفاظ کہن لگے اگر ایمان والا تلوارہ نال نہیں بلکہ تقوی دی ایمانی حرارت نال لڑدا ہے. حضرت عمر فرماندے نے اپنی انہاں سپل سلارہ نو اگر تسی کامیابی حاصل کرو گے تے اپنے ایمان اور تقوی دی بلبوتے تے کرو گے. صحابہ کرام ویکھ لو, ایک عمل ایسا بھی آیا ویلا, ایک پاس 313 نے اور ایک پاس 1000 دا لشکر میدان بدر پر سجیا, اللہ نے فتح عطا فرما دیتی. کی ہے صحابہ دے دل دے اندر ایمان دی کفیت بہت زیادہ مضبوط ہے. پتہ یہ لگتا پیا اگر صحابہ دی طرح ساڈے بھی آج اگر ایمان پختہ ہو جان انشاءاللہ کوئی کفر طاقت ساڈا مقابلہ کر سکتی نہیں کر سکتی. یقین جانو ایمان بھی ایک ایسی طاقت ہے جدو آج اسی بڑے محروم ہاں, لوگ ساڈے تے چڑھائی کرتے جا رہے ہیں. پر میں صدقے جاواں نبی دیو ساتھی نے اللہ اکبر, نبی ہوئے تو استاد ہوئے تو شاگرد نبی دے صحابہ ہون. میں صدقے جاواں تے صحابہ دل نے بڑی پیاری گل کیتی ہے, آمدے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی صلی اللہ حضور دی شاگردی. اللہ اکبر, اوے اثر تے ہوندا ہے نا استاد جیو جا ہوئے تے شاگرد نو اثر تے ہوندا ہے نا. اللہ اکبر, دعا کرو زندگی اندر کو استاد چنگے لب جان. حقیقت بات جے یا ماپے استاد ہوندے نے. میرے آقا السلام نے فرمایا ماں دی گو جڑی ہے بچے واسطے پہلی درسگاہ ہوندی ہے. تے جے تے ماشاءاللہ ماں دین سمجھن والی ہوئے, قرآن و حدیث سے اپنی زندگی گزارن والی ہوئے تے الحمدللہ پھر بچے ہیرے ہی پیدا ہوندے نے, ولی پیدا ہوندے نے. تے جے اسی اس چیز نو نوٹ کریے اگر والدین نہیں پڑھے تے سیدھا اولاد تے بڑا اثر پیندا ہے. اس واسطے اگر اولاد ماپے نہیں پڑھے دین اسلام نہیں سمجھدے, اگر استاد کو چھڑیا جائے, اگر استاد بھی صحیح طریقے نال انہوں گائیڈ نہ کرے تے پھر بھی انسان دی زندگی ذلیل اور رسوا ہو جاندی ہے. اس واسطے استاد اور شاگرد استاد کا اچھا ہونا بڑا ضروری ہے. میں اس واسطے کہاں گا
اور نبی علیہ السلام دے صحابہ اور آقا اسلام دی صحابیہ جنہاں دین اسلام نو سمجھیا اور اپنے بچیاں دی تربیت دین اسلام دے مطابق کرائی ہے. اللہ اکبر. اور انہاں دے اج نام روشن نے. اس واسطے ساڈی آن والی نسل اس چیز دی بہت زیادہ ضرورت ہے کہ ساڈیاں اولاداں دین اسلام سمجھن تاکہ ایمانی حرارت قائم ہو سکے. اللہ اکبر. تے فرماندے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دیوارے دے بیتی اور نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی اور راتان دے ساتھی نہاران دے ساتھی او سفر حضر غاران دے ساتھی او سفر حضر غاران دے ساتھی او زندگی دے ساتھی مزاران دے ساتھی او جو نبی دے صحابہ نو مندہ سنازی او جو نبی دے صحابہ نو مندہ سنازی خدا دی قسم جہنم نو جازی. ساڈا ایمان ہے جڑا آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے متعلق اپنی زبان درازی کرے گا کیونکہ میرے آقا علیہ السلام نے فرمایا لا تسبوا اصحابی. میرے آقا علیہ السلام نے فرمایا جن نے میرے صحابہ نو گالی دیتی ہے انہیں میں محمد نو دیتی ہے جن نے میرے صحابہ نو برا کیا ہے انہیں میں محمد نو برا کیا ہے. اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دے محبت کا اظہار بیان فرما دیتا ہے اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے بھی اپنے نبی دے نال محبت کا اظہار فرما دیتا ہے. اس واسطے میرے آقا علیہ السلام نے ایویں نہیں فرمایا. میرے آقا نے فرمایا مان علیہ واصحابی. اور میرے آقا اسلام کو پوچھا گیا سونیا جنت سے کون جائے گا. سونیا اگر ذرا سمجھے اس بات نو. اللہ اکبر. اس دنیا کے اندر بڑیاں تینوں جماعتاں مل جان گیاں. اس دنیا کے اندر بڑے گروہ مل جان گے. اس دنیا کے اندر بڑے مذہب مل جان گے. اس دنیا کے اندر بڑیاں تنظیماں مل جان گیاں. پر رب ذوالجلال دی قسم ہے میرے نبی دے صحابہ جیسی تینوں جماعت نظر نہیں آئے گی. میرے نبی دے صحابہ جیسی کوئی تنظیم نظر نہیں آئے گی. ہاں اگر کوئی آئے گی تے قرآن و حدیث تے چلن والی نظر آئے گی. کیوں؟ میرے آقا الصلوۃ والسلام دے صحابہ نے اگر منیا ہے نبی دی زندگی دی اندر تے قرآن نو منیا ہے. نبی دے صحابہ نے نبی دی زندگی دی اندر اگر منیا ہے میرے آقا الصلوۃ والسلام دے فرمان نو منیا ہے. رب کعبہ دی قسم ہے نبی دی زندگی دی اندر ایک قرآن ہے ایک حدیث ہے. انہاں دعاں دا لڑ پھڑ کے میرا ابوبکر صدیق بن گیا ہے. قرآن تے حدیث نو پڑھ کے میرا ابوبکر صدیق بن گیا. قرآن تے حدیث نو پڑھ کے میرا عمر فاروق بن گیا. قرآن تے حدیث نو پڑھ کے میرا علی حیدر قرار بن گیا. قرآن تے حدیث نو پڑھ کے علی حیدر قرار بن گیا. قرآن تے حدیث نو پڑھ کے عثمان ذو النورین بن جاتا ہے. میں صدقے